توہین عدالت دے جرم دی سزا مکمل، نحال حاشمی کو جیل تو رہا کر دیتا گیا، لیگی کارکنان دا پرجوش استقبال، انتقام دا نشانہ بنایا گیا، کڈا چاچا بابا رحم تے دا نا گھدا، کیس دی سزا ختم دی گئی پر اپیل دی سماعت نہ تھئی، لیگی متوالے دی گھن گرج برقرار۔ سپریم کورٹ صوبائی حکومتاں دی اشتہاری مہم دا نوٹس گھن گیا، کیڑے میڈیا ہاؤس کو کتنے اشتہارات دیتے، پنجاب خیبر پختونخوا دے سندھ تو رپورٹ طلب، ہسپتالاں وچ ادویات، سکولاں وچ پانی کہنی، کارکردگی اتنی بہتر ہونی چاہیے جو اشتہار دیون دی ضرورت ہی نہ پوے، چیف جسٹس۔ گرے لسٹ وچ آ گیوں، بلیک لسٹ وچ آون دا کوئی چانس کہ نہیں، فائنانشل ایکشن ٹاسک فورس دے معاملات وزارت خزانہ ڈیکسی، پریس ریلیز دے علاوہ تمام معاملات حساس نوعیت ہن، کوئی گال نہیں کر سکتے، ترجمان دفتر خارجہ دی بریفنگ۔ انکاؤنٹر اسپیشلسٹ عابد باکسر کو زمین نگل گئی یا آسمان کھا گیا، وفاقی تحقیقاتی ادارے دا سابق پولیس انسپیکٹر دی تحویل تو انکار، دسایا جو سابق پولیس انسپیکٹر دی گرفتاری سانگے انٹرپول نال رابطہ کیتے، کیس دی سماعت 8 مارچ تک ملتوی۔